جس دی مثال نہ کوئی اتے اکو ذات شبیر حسبو نسبو سمنیا جگ دا پیرے حسبو نسبو عرفایا لا سمنیا جگ دا پیرے تے سیرت ساری پاک نبی دے متھیوں بدر منیرے آزم شکل حسین سونے دے انیری حیدر دے تصویرے آزم شکل حسین سخی دے نری حیدر دے تصویرے تے دنیا تے آرام جے چاوے نہ چھڑی در پنجتاں دا اور کسے تو ڈر نہ باویں رکھی دل وچ ڈر پنجتاں دا کیونکہ کدی نہ جنت اجاسی جسنو نیک پیار اگر پنجتاں دا آزم اسنو اگ کیوں ساڑے او جیتے دل وچ گھر پنجتاں دا آزم اسنو اگ کیوں ساڑے او جیتے دل وچ گھر پنجتاں دا کیونکہ پیراں تو لے کے سر تائیں ہوئے ہم شکل کنا بچہ بلی دا شیر نہیں ہو سکدا بنا کامل مرشد دے یارو نفس کدے بھی زیر نہیں ہو سکدا باویں ہون بہادر لکھاں علی جیا دلیر نہیں ہو سکدا او پنجتن پاک دا منکر جاوے جنت او توبہ ایڈا نیر نہیں ہو سکدا او ہور کسے تو ڈر نہ باویں او رکھیں دل وچ ڈر پنجتاں دا میں تو پنجتن کا غلام ہوں میں تو پنجتن کا غلام ہوں میں تو پنجتن کا غلام ہوں میں مرید خیر الانام ہوں میں تو پنجتن کا غلام ہوں میں تو پنجتن کا غلام ہوں اور ہوا کیسے تن سے وہ سر جدا جہاں عشق ہو وہی کربلا میری بات انہی کی بات ہے میرے سامنے وہی ذات ہے وہی جن کو آل نبی کہے وہی جن کو ذات علی کہے وہی پختہ ہے میں تو ہام ہوں میں تو پنجتن کا غلام ہوں میں تو
پنج تن کا غلام ہوں، میں مرید خیر الانام ہوں، میں تو پنج تن کا غلام ہوں، میں تو پنج تن کا غلام ہوں۔ کربل چ اپنا کنبہ کہایا حسین نے، کربل چ اپنا کنبہ کہایا حسین نے، اپنے نانے دا وعدہ نبھایا حسین نے، اپنے نانے دا وعدہ نبھایا حسین نے، کربل چ اپنا کنبہ کہایا حسین نے، اور انج والدین بچڑے نانے دے دین تو، انج والدین بچڑے نانے دے دین تو، وچ کربلا دے دنیا نو وکھایا حسین نے، وچ کربلا دے دنیا تو دکھایا حسین نے، اور وقت زبا پٹی اکھیاں تے لائی خلیل نے، وقت زبا پٹی اکھیاں تے لائی خلیل نے، جھولی چ ویکھو اصغر نو کہایا حسین نے، جھولی چ ویکھو اصغر نو کہایا حسین نے، اپنے نانے دا وعدہ نبھایا حسین نے، اور او دے نانے دے تے پل دینے لکھاں غریب جے، او دے نانے دے تے پل دینے لکھاں غریب جے، سر دے کے یارو رب نو منایا حسین نے، سر دے کے یارو رب نو منایا حسین نے، اپنے نانے دا وعدہ نبھایا حسین نے، کربل چ اپنا کنبہ کہایا حسین نے، اپنے نانے دا وعدہ نبھایا حسین